او سوچ کے ہٹیا آکھے فاطمہ پہننی سوچ کے ہٹیا آکھے فاطمہ پہننی لے آکے سنا جو کچھ پڑھندے رہننی بلا جے آوے میرے او دل تائی چیننی تو پڑھن دے لائق نائی پین پکار دی چوک مدینے والے اے ویرا پاک کتاب کلیا میرے وال ویکھو اے پاک کتاب کلی او پاک رحمان نے پڑھنوی او جیڑے او پاک زبان نے او سن نہیں سکدے جیڑے او مشرک نادان نے ویر نو پین اگو دبکا چا مار دی چوک مدینے والے او پین دے اگے عمر او واسطے پامدہ لے آکے سنا تو ہی چشمہ ایمان دا تو ہی سنا میں نہیں ہاتھ لگاوندہ تو ہادیاں ایتاں پہل کاڈ کھلار دی چوک مدینے والے او تو ہادیاں ایتاں جے پہلی آیا سی ویر نو پڑھ کے جاوا او فاطمہ سنایا سی او چھم چھم روندا نالے او دیندہ دہائیاں سی ہنجوان نال داڑی او پج گئی سردار دی چوک مدینے والے ہن عرضا کریندا لے چل نبی دے کولنی رو رو بہشاواں جیڑے بولے میں بولنی پاک نبی تو سٹھا میں جندڑی نو بولنی تو جان دے لائق نائی پین پکار دی چوک مدینے والے تو چور سرکاری بے ادب رسول دا او دشمن ہمیشہ رہو نبی مقبول دا ہاتھ گڑی دارو ہندے حکم دول دا میں ہاتھ گڑی لاگے کھڑسا طرف دربار دی چوک مدینے والے ہن اپنا ہی صافہ دیندہ ویکھو قرآن شفائے ہن اپنا ہی صافہ دیندہ اب ویکھو دلیریاں فاطمہ گھٹ کے بن لے مشکاں تو میریاں ویر دیاں باہاں پین پیشانو اولیریاں او صافے دی گانڈ پین کاس کے مار دی چوک مدینے والے ادھر تو آٹے تھے میرے پیغمبر بیٹھے میں کہ آقا نو دسیا جاندہ ہے عمر بن خطاب آ رہے ہیں میرے آقا فرما دینے میرے صحابہ عمر آ نہیں رہا عرشہ والا خدا لے آ رہا ہے جگہ دے پیر اٹھ گئے اور سینے نہ لا لیا جگہ نہ ویکھو عمر نے قرآن سنیا شفا مل گئی ہے بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمِ وقال الله تعالى في مقام آخر وننزل من القرآن
إلا خسارا. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تسبیحات اللہ سبحانہ و تعالی دی ذات گرامی تے، درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، ساری کائنات رہبر رہنما پیشوا مقتدا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، صحابہ اور عزیز ساتھیوں، احترامات لائق میریاں روحانی ماواں بہناں بیٹیاں، ماہ سیام ماہ رمضان المبارک دا اج دوسرا خطبہ جمعۃ المبارک ہے۔ ماہ رمضان المبارک دا اج 9واں روز ہے۔ اللہ توانو مینوں اندیاں رحمت والیاں گھڑیاں اللہ پاک ان دا فائدہ اٹھاندیا ہویا نیکیاں کرن دی توفیق عطا فرمائے۔ اے مقدس مہینہ جن دی عظمت، جن دی شان خود قرآن نے بیان فرمائی ہے۔ مہینہ بھی برکتاں والا تے اندے وچ نازل ہون والا قرآن بھی بولو برکتاں والا۔ مہینیاں وچوں رمضان المبارک عظمت والا، کتاباں وچوں قرآن مجید برکتاں والی۔ ذرا آکھو نا سبحان اللہ۔ جنہاں نوں قرآن نال پیار ہے، جنہاں نوں محبت ہے، دل جمی نال سماعت فرمانا، اور جس سینہ پاک تے نازل ہوئے ہے، اللہ پاک نے اس سینے دے بارے فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اور جس سر زمین تے نازل ہوندا رہا ہے، وہ زمین سب تو ول ہے، تے جڑا نصیبہ والا اس قرآن نو پڑھدا ہے یا اپنے سینے تے محفوظ کر لیندا ہے، وہ سینہ سینیاں وچوں بولو سب تو اعلیٰ بن جاندا ہے۔ کیونکہ اج دا موضوع عظمت قرآن، قرآن دی عظمت کی ہے، فضیلت کی ہے۔ قرآن رحمت بھی ہے، قرآن شفا بھی ہے، سبحان اللہ۔ اور تہاڈی میری زندگی اگر یہ مطابق گزر جائے تو کل انشاءاللہ الرحمن نجات ہو جائے گی، پروردگار نال ملاقات ہو جائے گی۔ ایک کلام اللہ دا کلام ہے، اور جڑی آیات کریمہ تسی خطبہ جمعہ دے وچ سماعت فرمائی ہے، وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمِ۔ اے میرے سونیا، اسا تانوں 7 آیات مشتمل ایک سورت دیتی ہے جنوں سورۃ الفاتحہ آکھیا جاندا ہے۔ اور تسی تے پڑھ دے ہو، آکھو سبحان اللہ۔ سورۃ فاتحہ پڑھ دے ہو، بولو۔ وہ ایوی گل بڑی ہے، مر گیا مردود، نہ فاتحہ نہ درود، وہ گل جھوٹھی ہے، بولو گل۔ اور فاتحہ پڑھ دے ہو، پھر ویکھ لینا، سوچ کے بولنا۔ لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب،
بغیر سورت فاتحہ پڑھن تو نماز ہوندی؟ زور لاؤ زور لاؤ، یہ بڑا بڑا مسئلہ حل ہو جائے۔ جڑا فاتحہ نہیں پڑھدا اون دی نماز، پاوے نماز فرضی ہووے، نفلی ہووے، فجر دی ہووے، ظہر دی ہوئے، عصر دی ہوئے، مغرب دی ہوئے، عشاء دی ہوئے، کلیا ہوئے یا امام دے، پاوے امام دے بندہ پیچھے بھی ہووے، فاتحہ نہیں پڑھدا تاکہ دوجیاں نو پتہ لگ جائے کہ پڑھ دیئے تے انشاءاللہ پڑھاں گے، اور انشاءاللہ پڑھاں گے۔ انتے الحمدللہ بڑے بڑے سکالر علماء خطیب حضرات اس بات نو تسلیم کر چکے نے کہ وہابیاں دی گل سچی ہے، وہابیاں دی گل تے تسی آکھو الحمدللہ۔ یہ ساریاں منن گے، بولو یہ ساریاں ہی ساریاں گلاں منن گے کہ وہابی گل کہندے ہی سچی نے۔ انہاں دی دعوت اللہ دا، قرآن تے محمد دا۔ میری ذرا طبیعت رات دی بڑی خراب ہے، اج تہانوں بھی نال بلانا ہے تے انشاءاللہ تسی بولو گے نا تے ہو سکدا ہے بندہ ماحول ویکھ کے تے وہ بھی اونجدا ہو جاندا ہے تے میں بھی بولا تے تسی بھی بولو، کاندے واسطے بولنا ہے تے اللہ تہانوں مینوں قرآن والا بنا دے۔ اللہ قرآن والا، قرآن والے ہی کامیاب ہون گے۔ وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمِ۔ اللہ فرماندے رہا تہانوں سورہ فاتحہ تورات نازل ہوئی، انجیل نازل ہوئی، زبور نازل ہوئی۔ اللہ نے یہ سورت نازل نہیں فرمائی، ساڈا نبی بھی اللہ تے اوندے تے جڑی کتاب نازل ہوئی ہے وہ بھی اللہ تے میرے آقا نے فرمایا ہے جڑیاں بار بار دہرائیاں جاندیاں نے آیات مبارکہ اوے سورت فاتحہ۔ میرے آقا نے فرمایا اندنا دم کر لیا کرو، اللہ بیماری تو بھی شفا دے دیندا ہے۔ ہر بیماری دا علاج سورت فاتحہ ہے۔ صاحب بن یزید رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے آدھر میری طبیعت ٹھیک نہیں تو نبی پاک نے سورت فاتحہ پڑھ کے مینوں دم کیتا، تے تسی بھی کرو گے؟ ہاں، کسے کول جان دی ضرورت نہیں، کسے پیر فقیر دی یا پیرا اڈیاں دے وچ بہن دی ضرورت کوئی نہیں، دھاگے چھلے لین دی ضرورت کوئی نہیں۔ اے پہلو دسو اوندی ہے جے بولو الحمدللہ۔ واقعی یار تسی اج محبت دا ثبوت دے رہے ہو۔ اگر اوندی ہے خود ہی پڑھ کے اپنے جسم تے پھوک مار لیا کرو، یا جڑا کو اپنے تو بہتر سمجھو کیا بندہ نیک ہے انہوں آکھو جی پڑھ کے مینوں پھوک مار دے، انشاءاللہ اللہ شفا عطا کر دے گا۔ تسی آکھو گے اندی دلیل کی، اللہ دلیل سنو۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ۔ خیر اونچی ذرا اج لگدا تہاڈا ہی ذوق ہے قرآن سنن دا۔ کیڑا ذوق بولو؟ وہ کئی موسیقی والے نے، کئی جناب تمالا پان والے نے، کئی قوالیاں سن والے نے، اسی انشاءاللہ کیڑے ہاں؟ اے تے تہاڈے کول آواز جنہاں اس کتاب تو لوگ دور نے نا، انشاءاللہ اج قریب آ جان گے۔ اج دا عظمت قرآن انشاءاللہ ان دی ریکارڈنگ بھی ہو رہی ہے، ہر طرح تے پیغام پہنچاؤ انشاءاللہ۔ جن دے سینے وچ قرآن ہوئے، میں اپنے کولوں نہیں، جس دل وچ قرآن دی کوئی ایک آیات مبارکہ بھی آ جائے، میں نہیں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ اس دل نو عذاب نہیں کرے گا جتھے اللہ دا قرآن ہوئے شیطان ہندا، شیطان نہیں ہندا، لو گل رہ نہ جائے۔ میرے آقا نے دم فرمایا تے اللہ نے شفا دیتی۔ اس صورت نو ام الشفا بھی آکھیا جاندا ہے، سبحان اللہ۔ تے اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اسا اس قرآن نازل فرمایا شفا بنا کے اور مومنہ واسطے رحمت بنا چھڑیے، سبحان اللہ۔
ਭਾਵੇਂ रूहानी बीमार होवे भावे जस्मानी बीमार होवे जिवें दा इरादा रख के इलाज करदा अल्लाह शिफावां अता फरमा देंदा है। मेरे आका दे सहाबा काफले दी शक्ल दे अंदर एक इलाके विच जांदे ने उन्हां इलाके वालियां इन्हां नूं ठहरन नहीं दिता असीं तुहानूं इत्थे ठहरन नहीं देना ते वेख लेना वो ठहरन दा इंतजाम कौन करदा है। उची बोलो कौन करदा है? ये नबी दे सहाबा सन जमात अल्लाह सी सुभान अल्लाह। इन्हें आख्या चलो नहीं ठहरन दे उधरों रात पै गई ते इधरों जनाब उस बस्ती दे इलाके दा सरदार जड़ा है जिन्ना नबी दे सहाबा नूं बस्ती विच ठहरन नहीं देता ओनू सप ने डंग मारिया तड़फदा पिया आंदा जी मेरा कोई इलाज दसो। अल्लाह अकबर कबीरा। फिर कह लगा जी वो जड़े काफले वाले आए ने उन्होंने बुला के ले आओ। उन्होंने एक सहाबी है जिन्हों पता है शिफा फातिहा विच सुभान अल्लाह इनू बुलाया जाता है। आंदा जी कोई दसो तुहाडे कोल इहदा इलाज है? ते सहाबी आंदा इलाज है वे पर 40 बकरियां लवांगा। इलाज है वे किनिया बकरियां? ओ बोलो एक बकरी होए तो बंदा फुलिया फिरदा मेरे को बकरी है माशाअल्लाह एडियां महंगियां हो गई ने ते गिरे जनाब मक्खी चीनी होए तो फिर ते क्या बात है। ये सहाबी आंदा मेरे को इलाज है वे पर मैं 40 बकरियां लवांगा सुभान अल्लाह। जदों तकलीफ होए बदा दा मैं सारियां ही दे देवांगा मन जांदा है। सहाबी पढ़दा मेरे आका दा तरबियत याफ्ता सुभान अल्लाह पढ़दा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर्रहीम मालिक यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिना सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन। आमीन आग छो सांझी आमीन है। आइए जरा सुनो सहाबी ने पढ़ के दम कीता अल्लाह ने शिफा दे दी 40 बकरियां लब गई ने। पर सहाबी ने आख्या मैं नबी पाक कोलों पूछया नहीं पूछया मैं सदके ते कुर्बान जावा। मदीने आए ना आन के आंदे ने सोने आ कम कीता। आका फरमांदे ने मेरा हिस्सा भी दियो मेरा मैं सदके ते कुर्बान जावा सोने नबी दे। आका फरमाते ने मेरा हिस्सा भी दियो। वाला कद आतैना का सब मिनल मसानी वल कुरान अल अज़ीम। सोने सूरत फातिहा भी दी है और तुहानू कुरान भी अजीम अजमता वाला दीता सुभान अल्लाह। और तेरे ते मेरे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कुरान पढ़ते ने ते मुशरिकीन ने मकान ने मुहम्मद कोलों बनांदा है ते आसमान तो सारी कायनात दा परवरदिगार बोले आए। आ कुरान दा 15वां पारा निकल आया सुभान अल्लाह। जाके सुनिया जे कुल्ला इन जतमातिल इनसु वल जिन्नु अला आयातु बिमिसली हाज़ल कुरान ला यातूना बिमिसलिही वलौ काना बाज़ुहुम लिबाज़िन ज़हीरा। ऐ मेरे सोने कोले ना सारे नू कह दियो जिन कट्ठे हो जाओ सारे इंसान कट्ठे हो जाओ मिल के दे वर्गी किताब बना के ले आओ। अल्लाह अकबर कबीरा नहीं सन बना सकते। फिर कुरान ने दूसरा चैलेंज अजमत वाल गौर करना
قرآن دا 12واں پارا نکل آیا ہے ام یقولون افترا قل فاتوا بعشر سور مثلہ مفتریات وادعوا من استطعتم من دون اللہ ان کنتم صادقین۔ اگر یہ پورا قرآن نہیں بنا سکتے قرآن دیا 10 سورتاں بنا کے لے آؤں، اگر یہ نہیں بنا سکتے تیسرا قرآن نے چیلنج دیتا ہے، قرآن دی عظمت قرآن دی زبانی سنو، قرآن دا پہلا پارا نکل آیا ہے وَإِنْ كُنْتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ اے سونے 10 سورتاں نہیں بنا سکتے، قرآن دی ایک سورت بنا لے آؤن، ایک دوجے دے معاون ہو جان، اگر اپنے موقع میں سچے نے اور سارے مل کے قرآن بنا سکتے نہیں۔ ایک کلام تے بولو کندہ رب رحمان دار رحمان علم القرآن، اونچی الرحمن علم خلق الانسان علمہ البیان، اے بیان کنے سکھایا؟ اور میرے آقا نے قرآن پڑھیا، میرے آقا نے اونچی بولو قرآن ہوئے تے محمدی زبان ہوئے، قرآن ہوئے محمدی زبان ہوئے صلی اللہ علیہ وسلم، زبان بھی آلہ جڑا کلام پڑھیا جا رہا ہے او بھی آلہ سبحان اللہ نازل تے ہوئے میرے آقا نے پڑھیا سبحان اللہ۔ ایتھے ہون سن برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے لہلہا جائی کھل کھلا جائی وہی آندہ جی فلانا قاری بڑا اچھا قرآن پڑھدا، اچھی بات ہے، فلانا حافظ بڑا اچھا قرآن پڑھدا، فجی سینہ ٹھر جاندہ ہے، لیکن صحابی آیا ہے اشادی جماعت، اشادی جماعت میرے آقا نماز پڑھا رہے نے تے صحابی نے کن لائے تے میرے آقا پڑھ دینے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اس آبیاں دا ایڈی سونی آواز میرے کنہ نے آج تک سنی نہیں، ایڈی سونی آواز سندا کی تو سبحان اللہ، نہ آئے نہ آنے، نہ آئے نہ آنے سبحان اللہ۔ اس آبیاں دا ایڈی سونی آواز میرے کنہ نے آج تک سنی نہیں، نبی قرآن پڑھ دے جاندے نے جاندہ ہے سبحان اللہ۔ اگے ہون گل پھر محبت دی آئی ہے، میرے آقا دے سامنے حضرت عبداللہ بن مسعود بیٹھے نے، او قرآن پڑھنا بھی ثواب تے قرآن بولو سن رہے ہو نا، قرآن پڑھنا بھی ثواب تے قرآن سننا بھی ثواب۔ حضرت عبداللہ بن مسعود بیٹھے نے، آقا فرماندے نے عبداللہ جو قرآن سنن میرا جی کردہ ہے، تو آڈا بھی کردہ ہے۔ راتی بھائی رشید صاحب نے فون کیتا قرآن بہتا پڑھے آجے، اللہ محبت قبول فرمائے۔ اے محبت ہی گل ہے نا کہ آنے نے جی قرآن پڑھو، تے جدو نبی پاک نے عبداللہ بن مسعود نو آکھیا ہوئے گا، عبداللہ حضرت عبداللہ بن مسعود کہہ لگے سونیا اتردہ تو آڈے تے نازل تو آڈے، میں تو آڈے سامنے پڑھا، فرمایا ہاں عبداللہ آج میرا سنن جی کردہ ہے، تو آڈا بھی کردہ اللہ کردہ ہی روے۔ حضرت عبداللہ بن مسعود نے سورہ نساء شروع کر دیتی ہے،
پڑھتے جاندے نے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ هَؤُلَاءِ شَهِيدًا۔ جدو اس قرآن دی آیات مبارکہ تے پہنچ دے نے میرے آقا دی اکھاں وچوں آنسواں دی لڑیاں بج جاندیاں نے۔ ایندا ترجمہ کی ہے اللہ قیامت والے دن ہر امت دے وچوں ایک گواہ لے آئے گا، نبیاں دے وچوں انہاں دی امتاں وچوں ایک گواہ لے آندا جائے گا، پھر انہاں ساریاں تے نبی پاک نو گواہ لے آندا جائے گا۔ سبحان اللہ، قیامت دا منظر آ گیا ہے۔ میرے آقا ساروں کے تار روندے جاندے نے۔ عبداللہ بس گر حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میں نبی پاک دی آنکھاں وچوں آنسو ویکھے۔ او قرآن پڑھیا کرو تے نال جدوں موت دا منظر آئے، قیامت دا منظر آئے تے آنسو بھی بہایا کرو۔ جتھے اللہ بشارتاں دتیاں نے خوش بھی ہو جایا کرو۔ سبحان اللہ۔ میں دسیا کی ہے کہ نبی پاک قرآن پڑھ دے بھی، نبی پاک قرآن سن دے بھی۔ سبحان اللہ۔ آپ نے وادی مکہ میں قرآن پڑھیا، سبحان اللہ، تے کافراں نے فیصلہ کیتا، کہہ لگے محمد دا قرآن نہ سنیا کرو۔ اللہ اکبر کبیرہ، قرآن دا 26واں پارہ نکلا ہے۔ وقال الذین کفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون۔ آدھے نے کافران نے فیصلہ کیتا ہے قرآن نہ سنو، ادو بہودا کوئی شروع کر دے ہو۔ آج لوکانو قوالیاں وارے وچ نے، نچنا ٹپنا وارے وچ آئی دیاں گلانی۔ مشرقین مکہ نے آکھیا غالب آ جاؤ گے، انہاں یہ فیصلہ کیتا ہے قرآن دا 9واں پارہ نکلا ہے۔ وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ جدو قرآن پڑھیا جائے کان لا کے سنو۔ کی پڑھیا جائے؟ جدو قرآن پڑھیا جائے کان لا کے سنو تے خاموشی اختیار کرو۔ کان لاؤ گے، خاموشی نال سنو گے، رحمت کون کرے گا؟ قرآن مومنہ واسطے رحمت ہے کہ نہیں؟ بولو ہاں۔ قرآن مومنہ واسطے رحمت شفا۔ وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ ادو خاموشی نال سنو گے اللہ تواڈے تے رحمت کر دے گا۔ سبحان اللہ۔ قرآن پڑھنا ہوندا ہوئے صحیح، بندہ دل لگی نال پڑھدا ہوئے تے اپنا اثر دکھاندا ہے۔ آ نہیں سمجھ آئی تو ذرا میرے پیچھے چلو۔ جدو نبی پاک دے صحابہ نے قرآن پڑھیا، اج کر کے میرے آقا نے اپنے چچے دا بیڑا حضرت علی دا بھائی حضرت جعفر تیار نو بھیجیا مکہ چھڑ کے حبشے دے ملک چلے جاؤ۔ نجاشی دربار وچ بیٹھے، جعفر تیار کھلوتے نے۔ ہاں جی گل الیکس لے کوئی کہ لگا جی دسو نا، کیونکہ حضرت جعفر رضی اللہ تعالی مشرق چلاک بڑا ہوندا ہے، پر توحید والے اگے ہوندی پیش جاندی۔ بولو ہاں صحیح۔ جدو میرے آقا نے چاند افراد بھیجے نا تے مگروں مشرقین مکہ نے عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ مسلمان نہیں سن ہوئے، انہاں نو بھیجیا، نال کو 2-4 ساتھی بھیجے، تحفے بھیجے، بڑے مال یہ تو وہ کہ جا کے نجاشی نو دیو تے انہاں نو جڑے ایتھوں گئے نے استغفر اللہ نعوذ باللہ پگوڑے ہو کے نال واپس لے آندا جائے، پکڑیا جائے۔ تے حضرت جعفر بیٹھے نے، نجاشی دا پیغام آیا کہ میری گل سنو، میری گل سنو۔ تے سننی چاہیے سی تے سارے بہ کے کٹھے آندے نے تسی بھی اجدا فیصلہ کریا کرو۔ کہہ لگے بادشاہ نے آکھیا ملک چھڈ دیو تے چھڈ دیاں گے، جو آکھے تھے نہ رہو تے چلے جاواں گے، لیکن اگر آکھے دین چھڈ دیو تے اندی گل مننی، اندی گل نہیں مننی۔ کہہ کہ سارے نے فیصلہ کیتا، اے جعفر اسی تینوں اپنا امیر بنا لینے، جو تو کرے گا اسی پیچھے لبیک کہہ دیاں گے۔ ادھر نجاشی دا دربار سجے، پیغام آئے تے نبی دا پروانہ دربار وچ داخل ہو لگا، دستور کیے، سجدہ کیتا جاندا ہے،
لیکن حضرت جعفر آندے نے والسلام علی من اتبع الہدی، چکے نہیں بولو چکے تواڈے کولو فیصلہ لین لگا چکنا تے کیندے اگے ایچے قرآن دسدا کون دسدا بولو پیچھے پڑھی سے سورۃ فاتحہ ایاک نعبد پڑھ لو یار ایاک نا تیری ہی عبادت تے تیرے کولو ہی مدد تے پھر پکے کیوں نہیں چھے رہندے او در در تے ڈگن دی لوڑ نہیں او در در تے جان دی لوڑ نہیں کوئی گھوڑیاں دے پجاری نے کوئی مزاراں دے پجاری نے کوئی جناب درختاں کولو ڈر دے نے کئی بلیاں کولو ڈر دے نے اے گائے آئیے این دے گلے وے سرخ کپڑا بنے ہے اینو ہاتھ نہیں لانا ہاتھ لایا تے پتہ نہیں کی کچھ برباد ہو جائے گا اللہ نے سانو دے چھریاں پھیریے تے گوشت بنا کے تے روزے داراں دی افطاری کروائیے اور انشاءاللہ گاواں کیندیاں نے تے وہ اختیار کیندا ہے آ واوا نواں کم لبا ہے اے ہاتھا جڑا نا بابا جی دا اے ہاتھا بابا جی دا ایتھے کچھ نہیں کرنا نلکا بھی بابا جی دا اے کنواں بھی بابا جی دا اے ٹالی بڑی وڈی ہے ان دی لکڑی دی بھی ملکیت کیندی ہے وہ انج ہوتا ہے کہ نہیں نال علاج بھی کرنا نا قرآن علاج ہے اور کرنا ہے انشاءاللہ اے جی واہ واہ انہاں دا کام لبیا تواڈے نہ ہن میں نیڑے ہی کام دیکھن اشارہ کر دینا کئی انج سڑکاں دے وچ قبراں بنا کے انہاں تحفظ کیتا ہے کہ جناب نہ ٹان کے نہ کچھ کے بابا جی ستے نے اور لوگوں سنو زمین و آسمان دی ملکیت کیندی ہے ایویں ڈردے پھردے جے ایویں نٹھے پھردے ہو کوئی کچھ کر سکدا نہیں ایمان ہونا چاہیے یقین ہونا چاہیے لو سنو تے آنل ساری ملکیت کیندی ہے حضرت جعفر رضی اللہ تعالیٰ نو داخل ہوئے الفاظ کہے والسلام علی من اتبع الہدی سلام نو ہوئے جڑا ہدایت دا پیروکار بن گیا سی وہ بادشاہ نے کن کھڑے کیتے آدھا نوجوانا ایک کلام ایک ویرا پھر پڑھ کے تے سنا ادھر مشرقین مکہ بیٹھے نے انہاں کہا جی جادو ایتھے بھی چل گیا ہے آدھے ہے نا محمد جادوگر ہے استغفر اللہ نعوذ باللہ آئیے سنو تے آنل آدھا پھر پڑھ کے سنا ایک کول بلا لے تے آن کے پوچھ دینے تسی کون ہو کیویں آئے ہو وہ آندے نے عزت داراں چنگیا گھراں نال تعلق ہے انہاں دا تہاڈا جھگڑا کیے آندے نے ساڈے وچ ایک نبی آیا جن دا نام محمد ہے جنہیں ساڑیاں زندگیاں سوار دیتیاں نے صلی اللہ علیہ وسلم یتیماں دے حق دس دے مسافراں دے حق دس دے ہائے دین اسلام دیا گلہ سکھان دے چکنا کیندے کولوں میں منگنا کیندے کولوں میں کسے تے زیادتی نہیں کرنی کسے تے ظلم نہیں کرنا کسے دا حق نہیں کھانا تے اگلی گل بڑی قیمتی سنوالی ہے کہ لگنے ایک کتاب لے کے آئے پڑھ دے جانے زندگیاں سنوار دے جانے پڑھ دے او نوجوانا کینو قرآن ہوندے اللہ اکبر کبیرہ حضرت جعفر فرماندے نے او بادشاہ سی تے ہے قرآن والے اسی تے ہے قرآن والے سبحان اللہ میں صدقے تے قربان جاوا حضرت جعفر پڑھ دے اتھوں نے او نوجوانوں قرآن سنا تے صحیح سبحان اللہ پڑھ دے نے بسم اللہ الرحمن الرحیم قاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال ربي إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا
यरिसुनी व यरिसु मिन आलि याकूब वजअलहु रब्बी रज़िया या ज़करिया इन्ना नुबश्शिरुका बिग़ुलामिन इस्मुहु यहया लम नजअल लहु मिन क़ब्ल समीआ। बादशाह सुनता जांदा है, सिर थले कर लेंदा है, आंसू जारी हो गए ने। की जारी हो गए ने? मुशरिक ने मक्का ने समझा जादू चल गया इन्हां दा इत्थे भी। आंदे ने नजाशी बादशाह इन्हां दा ईसा दे बारे अकीदा ठीक नहीं। ते हजरत जाफर फौरन पढ़दे ही उथों ने जिथों प्यारे ईसा ने मां दी गोद विच गल कीती सी। है तो हीद वाला सी ना, हाजर दिमाग सन, हाय और बेहतरीन मुकर्रर सन। हजरत जाफर दे बारे नबी पाक ने फरमाया है कि हजरत जाफर दी शक्ल मेरे नाल मिलदी है, अखलाक मेरे नाल मिलदा। सुभान अल्लाह। जदों इन्नी गल कही ते हजरत जाफर आंदे ने काला इन्नी अब्दुल्लाह आतानी अल किताबा वजालनी नबिया वजालनी मुबारकन ऐनमा कुन्तु औसानी बिस्सलाति वस्सकाति मा दुमतु हय्या व बर्रम बिवालिदती वलम यजअलनी जब्बारन शकिया वस्सलामु अलैया यौमा वुलिदतु व यौमा अमूतु व यौमा उबअसु हय्या ज़ालिका ईसा इब्नु मरियम। देखो यार सुभान अल्लाह। ज़ालिका ईसा इब्नु मरियम। नजाशी ने तिनका चुकिया है, उन्हें आख्या इन्हें इन्ना भी फर्क नहीं किया, जड़ी गल आखी है सच्ची आखी है। इंदा रोड़ा अल्लाह पाक नू इन्ना पसंद आया है, अल्लाह ने मदीने कुरान नाज़िल फरमा दिता है वाइज़ा समिउ मा उनज़िला इलर रसूली तरा आयुनहुम तफीज़ु मिनद दम'i मिम्मा अरफू मिनल हक़्क़ि यक़ूलूना रब्बना आमन्ना फकतुबना मा शाहिदीन। और जड़े कुरान सुन के हक पहचान लेंदे ने, अखा रोंदियां ने, ईमान गवाही देंदा है। फकतुबना मा शाहिदीन। अल्लाह साडे ईमान दा गवाह तू हो जा, गवाही लिख ले, असी ईमान ले आए आ जड़ा मुहम्मद ते नाज़िल होया। की नाज़िल होया? उची बोलो, मेरा मौजू चलता जाए। की नाज़िल होया? कुरान नाज़िल होया। आखो कुरान सच्ची किताब है, कुरान सच्ची किताब है, सच्ची किताब है, सच्ची। ओ कुरान नू छड्डन वाले हो कमले हो, कुरान सच्ची किताब है। कोई बंदा इंग्लिश की ग्रामर पढ़दा है, किताब पढ़दा है, अटकदा ते मार खांदा है। कुरान अड़ के पढ़ना अजर भी दोहरा मिलता है। तो यार सुबह कई बार लफज नहीं ना चढ़ते तो कारी साहब आंदे फिर पढ़ फिर पढ़ फिर पढ़, तो फिर आंदा जी मेरी जुबान ते चढ़ता नहीं, ये अड़दा जांदा ते अजर दोहरा मिलता जाता है। ये किंदी असमत है? किंदी केड़ी किताब की असमत है यार? इन सीने लाइए। अल्लाह अकबर। तुहानू पता ही नहीं कि कुरान है की। जिवें अड़ अड़ के पढ़दा है अजर दोहरा मिलता है, तो जड़ा पढ़न दा माहिर होंदा है क़यामत वाले दिन जड़े बुजुर्ग फरिश्ते होंगे उन्हां दे नाल होएगा। यार सुभान अल्लाह घट गई है। बुजुर्ग फरिश्ते उन्हां दे नाल होएगा। कुरान पढ़ना भला कितनी वड्डी नेकी है। इक़राउल कुरान फ़इन्नहु याती यौमल क़ियामति शफ़ीअन लि अस्हाबी। जेड़ा कुरान पढ़दा क़यामत वाले दिन ए कुरान होंदा शफारशी होवेगा। ये मेरे सोने नबी ने आख्या
اور جڑا قرآن پڑھدا قرآن سفارشی ہوئے گا تے جڑا اپنے سینے تے قرآن محفوظ کر لیندا ہے کل قیامت والے دن جدو اللہ دے نال ملاقات ہوئے گی اللہ فرمان دے شروع کرنے شروع کیتی ہے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اگے میں پڑھ چکے ہیں سورہ فاتحہ اگے پڑھدا بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین اللہ اس حافظ نو کہندے قرآن پڑھدا جا جنت دی منزلات طے کردا جا جتھے دی سین ختم ہوئے گی من الجنت والناس جنہ سفر کر لے آئی جنت وچ سارا حصہ تیرا میں بنا چھڑے آئے یہ جنت دا حصہ میں تیرا سارا بنا چھڑے سبحان اللہ سورہ بقرہ کیڑی سورت ہے وے قرآن وچ جس گھر وچ پڑھی جائے شیطان انج بھجدا ہے کنج بھجدا ہے جویں گلیل دے کولو کان نو کہہ لیے کان بہتا بھجدا ہے نا اللہ کاواں تو بچائے تے مصنوعی طوطیاں کولو مولانا طوطا نے ایک مسئلہ کیتا اللہ پاک انہاں نو ہدایت عطا فرمائے آندا جی روزہ رکھیا ہوئے تے استنجا ذرا دھیان نال کریا کرو سا بند کر کے بے شرم بے غیرت بے حیا کہ جڑے مسئلے دا دین ہی تعلق نہیں اے ٹی وی تے بہ کے مسئلے کیتے جل موبائل تے کیتے جان اور سچا مسئلہ کے غیرت مند مسئلہ کے تے اہلے بولو ہاں بولو اہلے جڑا ماوا بہنا دی عزت دا محافظ ہے ماوا بہنا دی عزت دا ساڑھے تو دور رہیں جو رو کی کر لو گے جو نیڑے آؤ گے تو انشاءاللہ فائدہ ہی ہوئے گا نیڑے آؤ گے کئی بندے سیدھے آگئے نے اکھو الحمدللہ تے اللہ پاک انہوں نے سیدھے ہی رکھے جنہ جنہ دی نظر میرے تے ہے نا اور صبح دے میں جڑے درس دے رہے ہیں انہوں دا بھی الحمدللہ جڑے بڑے بڑے آندے ہوندے ہیں جی انہوں نے سنیے تے پتہ نہیں وہ سنو گے تے پتہ لگے گا سنو گے تے ہی پتہ لگے گا پرکھ کرو تو انہوں اجازت ہے جاؤ قدس مسجد دا دروازہ 24 گھنٹے کھلا ہے اللہ دی فضل و کرم دے نال 5 نمازاں دا آؤ قرآن سیکھو حدیث سیکھو دوسری مساجد میں جاؤ فیصلہ کرو قرآن کی در ہے محمد دا فرمان کی در ہے نہیں تے جائے تو دسنا کی میں سیکھنا ہے اوتھے گل ہن رہ نہ جائے الف لام میم کنے حرف نے 3 ایک ایک حرفوں دا 10 اور نیکیاں نے مل دیا ہندیاں نے دور جو سیائیاں نے دل دیا او جنت دیا ہورا نالے او ویکن کھل دیا مولا نے قسمت تیری چنگی بنائی الف لام میم حرف 3 میں شروع قرآن پڑھ دے سب یقین نے او دسے سانو کملی والے امین نے نیکیاں تری دفتر لکھ دا الہیہ او کھول کے کان سن لے میری پہنانی نہیں میری عظمت والی پہن سن او کھول کے کان سن لے میری پہنانی پڑھ لے قرآن جے گج مرتبہ لینانی تو اس جہان تے بیٹھ نہیں رہنانی شاید آج کل موت ساروں تے آئی اے قرآن دا ایک پڑھیے 10 نیکیاں مل دیاں نے میرے آقا فرما دینے ناکھا جی الف لام میم کوئی حرف ہے الفن حرفن لامن حرفن میمن حرفن جڑا 3 عرب پڑھ دے اللہ انہوں ترین نیکیاں عطا فرما دیندے نے اب ایکنا جنہ پڑھیا تے سنیا سبحان اللہ انج کر کے میرے آقا تشریف فرمانے مشرقین مکہ نے طرح طرح دیا میرے آقا نو پریشانیاں دیتیاں نے
दुख दिते ने। एक फसीह लिसान फसीह जुबान वाला इहदा नाम है उतबा बिन रबिया। आंदे ने रबिया बैठ जा, सारे मुशरिकीन मक्का बैठे ने। आंदे ने तेनू मुहम्मद को भेजन लगे सल्लल्लाहु अलैहि वसल्लम, जाके कहना जो माल लेना ही ले ले, तो पर आ गल्ला ना करे, अगर एक अल्लाह वाली गल ना करे, अगर अल्लाहु अकबर कबीरा। अगर सरदारी लेना चाहना है असी तेनू सरदार मनन वास्ते तैयार आ। मालो मता लेना चाहना है असी मालो मता देन वास्ते तैयार आ। अगर किसी ऊंचे घर में शादी करवाना चाहना है असी शादी करवा देने आ। और मेरे आका बैठे ने, ए उतबा आउंदा है, ए सारियां गल्लां करदा है। ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, यार मैनू यारां ने भेजे आ चीज़ां मैं तेरे वास्ते लेके आया। मेरे आका सारियां गल्लां सुन के फरमांदे ने उतबा तू अपनी गल कर लईए। आंदा जी हाँ मैं गल कर लईए। आका मैनू जवाब देओ ना, मैं साथियां नू जाके जवाब देना है। हुण मेरे आका बोलन लगे ने, आका दे ने हामीम तनज़ीलुम मिनर रहमानिर रहीम किताबुन फुस्सिलत आयातुहु कुरानन अरबिय्यन लिकौमि यालमून। मुहम्मद जुबान होए ए सुन वाला उतबा कुरान सुनता जाता है। मेरे आका पढ़ते पढ़ते आंदे ने कुल इन्नमा अना बशरुम मिसलुकुम यूहा इलैया अन्नमा इलाहुकुम वाहिद फस्तकीमू इलैहि वस्तगफिरूहु व वैलुल लिल मुशरिकीन। जदों ऐत सुनदा अगे जाके मेरे आका आदियां ते समूदियां दा जिक्र करदे ने, जिन्ना ते रब दा अज़ाब आया ये मेरे आका दे मुंह ते हाथ रख देंदा है। ऐ मुहम्मद बस कर वापस जांदा ते चेहरे दा रंग फक होया। आंदा ओ मेरे साथियों बस करो, मुहम्मद दी मुखालफत ना करो। मैं उहदे कोल ऐसा कलाम सुन के आया, मैनू यकीन है अन करीब पूरी दुनिया ते छा जाएगा। तुही मक्के दी सरदारी देंदे हो, अल्लाह ने तो दोवां जमीनों आसमान दी सरदारियां मेरे आका दे कदमां विच रखियां ने। नबी नाल प्यार है जे सल्लल्लाहु, ए कुरान है। तुसी इथों दी सरदारी दी गल करदे हो ते अल्लाह ने ऐलान की कीता है यासीन। अगे पढ़ो हाँ आज अजमत कुरान दी किथे किथे सुनावा। यासीन वल कुरानिल, पूरा कुरान हिकमत नाल। ओए बोलो, और बर्फ दे गोले बोलो पूरा कुरान हिकमत नाल। वल कुरानिल हकीम, ते सोने परेशान ना हुई। इन्ना कालामीनल तुहानू ही पढ़ावांगा कुरान दा दिल है। सूरा यासीन कुरान दा दिल है ना, ये जिथे पढ़ी जाए पढ़ोगे। ये नहीं कि दूजे नू आखना तू ही पढ़ दे, कई आंदे तू ही सारे काम कर दे। हाँ जी ए रिवाज बनया है, 5-7 जाके गए आज इन्ने कुरान लिख दियो, इन्ने कुरान लिख दियो 20-30 जिन्ने भी लै आओ उथों लब लुब के। अस्तगफिरुल्लाह नऊजुबिल्लाह। कुरान खुद पढ़ीदा है, कुरान सुनीदा भी है ते बोलो पढ़ीदा भी है। जाओ खुद पढ़ने की कोशिश करो। अगर तुहानू एक सूरत याद हो जाए, एक मैं दस लगा सूरत केड़ी है, बड़ी अजमता वाली एक सूरत है, बड़ी सौखी है पर उनका वजन बड़ा नहीं बोलना। याद तो पहचान हो गई है तो फिर बोलो कहो सुभान। है भी साडे कोल है भी साडे कोल तो इंशाअल्लाह साडे कोल ही रहनी। जड़ा ओनू मनदा जाएगा वो भी साडा ही होंदा जाएगा। साडे इंशाअल्लाह वधदे जाणगे। लो जरा बोलना तुसा कुल हुवल्लाह अल्लाह। आज दी पहचान
اج دی پہچان اللہ اس جمعے نو قبول فرما اللہ جننے سامعین آئے نہیں میریاں ماواں آئیاں میریاں بہناں آئیاں میریاں بیٹیاں پیاریاں پیاریاں آئیاں بزرگ آئے میں آج صبح دعا کر رہا سا اللہ نمازیاں وچ رکھی نمازیاں وچ بہن والا بڑھائی اللہ انہاں نیکاں وچ ہی رہندیاں زندگی گزر جائے اللہ گندیاں محفلاں تو بچائی اللہ گندیاں محفلاں تو چرسیاں کولو پنگیاں کولو جنہ دے بچے خراب ہو گئے نا انہوں نے پوچھو شیشہ پارٹی ایڈی روجتے ہوگی شیشہ پارٹی سمجھتے ہو نا ہے کہ نہیں سمجھتے وہ جڑا شیشہ جا پیندے نے اللہ پاک و سلامت تو بچائے تیری یونیورسٹی تیرا کالج تیرا سکول سکھائے تے نشہ سکھائے تے مدرسہ سکھائے تے کالا کالا رسول اللہ سکھائے ایک صورت میرے آقا فرماندے نے جیڑا اندے نال محبت کردا جنت وچ ہوئے گا میرے آقا دی گل سچی اگر ٹائم ملے تے 3 دفعہ پڑھو گے تے پورے قرآن دا اے مسئلہ بھی یاد کر لو ایک دفعہ پڑھو گے قرآن دے 10 سپارے پڑھن دا ثواب مل جائے گا مل کے پڑھیے قل واللہ احد اللہ صمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈاں دی کھکھر ہلائی یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی او بنے سارے دشمن لہو دیتے ہائے پھڑو مارو مارو دہائی دہائی اے ساڑے معبودان دا بے ادب جمع لئی پھر دے کو خدا دی خدائی اور بولو کولو واللہ احد اللہ صمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اے آواز مکے وچ گونجی ہے اے جڑے 360 خدا رکھے نے نہ نفع دے مالک نے نہ نقصان دے مالک نے نہ رات دے مالک نے نہ دن دے مالک نے نہ تیرے کسے بھی ارادے دے مالک نے اے تے کاسے جوگے نہیں تے جڑا میرا رب ہے اللہ دے نبی کہہ رہے نے جڑا میرا رب ہے میرا معبود ہے اللہ صمد اوتے بے نیاز ہے سبحان اللہ اے آواز چل دی ایک گھر وچ گئی ہے اللہ نے میاں بیوی نو قرآن دا پروانہ بنا دیتا ہے او جدو قرآن دے پروانے بڑے نے تے بہن جڑی ہے قرآن دیا تلاوتاں کر رہی ہے تے ویر تلوار لے کے باہر آ گیا ہے اللہ اکبر کبیرہ سنتے آنلل وہ آندہ میں محمد نو قتل کر دینا صلی اللہ علیہ وسلم استغفر اللہ نعوذ باللہ باہر دروازے تے کان لائے تے اندروں آواز آ رہی ہے توہا مال صلی علیک القرآن لتشقا الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو
لہل اسماء الحسنى وهل اتاك حديث موسى اذ رأى نارا فقال لأهلهم امكثوا إني آنست نارا لعلي آتيكم منها بقبس أو أجد على النار هدى فلما أتاها نودي يا موسى إني أنا ربك فاهلك عليك إنك بالواد المقدس طوى وأنا اخترتك فاستمع لما يوحى إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري قرآن دیا ایتا سنیا نے دروازہ بن دے پین نے کھولے آئے تے پرا گسے ویچے تے بابا جی نے ترجمانی کی تھی سن ذرا تے آنل او سوچ کے ہٹے آنکھے فاطمہ پیننی سوچ کے ہٹے آنکھے فاطمہ پیننی لے آکے سنا جو کچھ پڑھیں رہننی پلا جے آوے میرے دل تائی چیننی تو پڑھن دے لائق نائی پین پکار دی چوک مدینے والے اے ویرا پاک کتاب کلیا میرے وال ویکھو اے پاک کتاب کلی او پاک رحمان نے پڑھنوی او جڑے او پاک زبان نے او سن نہیں سکدے جڑے او مشرک نادان نے ویر نو پین اگو دبکا چا مار دی چوک مدینے والے او پین دے اگے عمر او واسطے پامدہ لے آکے سنا تو ہی چشمہ ایمان دا تو ہی سنا میں نہیں ہاتھ لگاوندہ تو ہادیاں ایتا پین کاڈ کھلار دی چوک مدینے والے او تو ہادیاں ایتا جے پہلی آیا سی ویر نو پڑھ کے جاوا او فاطمہ سنایا سی او چھم چھم روندا نالے او دیندا دہایا سی ہنجوا نال داڑی او بھج گئی سردار دی چوک مدینے والے ہن عرضا کریندا لے چل نبی دے کولنی رو رو بہشاواں جڑے بولے میں بولنی پاک نبی تو سٹھا میں جندڑی نو گولنی تو جان دے لائق نائی پین پکار دی چوک مدینے والے تو چور سرکاری بے ادب رسول دا او دشمن ہمیشہ رہو نبی مقبول دا ہاتھ گڑی دارو ہندے حکم دول دا میں ہاتھ گڑی لاکے کھڑسا طرف دربار دی چوک مدینے والے ہن اپنا ہی صافہ دیندہ ویکھو قرآن شفائے ہن اپنا ہی صافہ دیندہ اب ویکھو دلیریاں فاطمہ گھٹ کے بن لے مشکاں تو میریاں ویر دیاں باہاں پین
پیشانو الیریاں او صافے دی گانڈ پہن کاس کے مار دی چوک مدینے والے ادھر تو آٹے تھے میرے پیغمبر بیٹھے میں کہ آقا نو دسیا جاندہ ہے عمر بن خطاب آ رہے ہیں میرے آقا فرما دینے میرے صحابہ عمر آ نہیں رہا عرشاں والا خدا لے آ رہے آئے جگہ دے پیر اٹھ کے اور سینے نہ لا لیا جگہ ویکھو عمر نے قرآن سنیا شفا مل گئی ہے نجاشی نے قرآن سنیا شفا مل گئی ہے قرآن پڑھیا کرو قرآن سنیا کرو اور جگہ دے پیر اٹھ کے اور سینے نہ لا لیا دشمن پرانے نو او مرید بنا لیا او گوڑے نل گوڑا لاگے او پاس بٹھا لیا عمر نو چہدر مل گئی عالی دربار دی چوک مدینے والے عمر نے قرآن سنیا تے ایک ویلا آیا امیر المومنین بن گئے نے کی سنیا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین میرے آقا فرما دینے جڑا قرآن نال جڑ جاندہ ہے اللہ انہوں بلند کر دیندہ ہے جڑا قرآن چھڑ دے ذلیل ہو جاندہ ہے اللہ تینوں میں نو قرآن والا بنائے اوے گلا مکان لگاوا تیرے تے میرے پیغمبر جناب محمد میرے آقا ایک بسی وچ گئے نے طیف دی جا کے اتھے دعوت توحید دیتی ہے اینا سلوک کی کیتا ہے میرے آقا نو بسی وچوں کر دیتا ہے چھوٹے چھوٹے بچے پیچھے لا دیتے نے انہاں چوڑیاں وچ پتھر پائے نے میرے آقا نو پتھر مار دے جاندے نے مکا ایک باغ ہوندا ہے میرے آقا نے اتھے آ کے پناہ لے لئیے میں رب دا واسطہ دے کے فیصلہ بدیو اپنے بیگانے اعلیٰ ادنا جوڑے بھی آئے ہو فیصلہ کرو میرے آقا دا قصور کوئی نہیں میرے آقا آج تک کسی نو تکلیف نہیں دیتی میرے آقا نے پتھر کیوں کھا دینے میرے آقا نو پریشان کیوں کیتا گیا ہے بسی وچوں کیوں کڑیا گیا میں دسا میرے آقا دا ہی کوئی قصور ہے قل ہو اللہ تو جتھے مرضی چکدا جائے جتھے مرضی ڈگدا جائے تے عاشق مصطفیٰ بنے اور جڑا قبر دا مجاور ہوئے قبرہ تے ڈگن والا ہوئے کدی نبی پاک دا محب بن سکدا نہیں بن سکدا اوہی بڑے گا جڑا چکدا تے کیندے اگے اچھی بولو ایمان نال بولو محبت نال بولو ہر ایک اپنی اپنی گواہی دے اللہ آخری ویلا بھی آئے تے توحید تے آئے پتہ نہیں اگلا رمضان نصیب ہونا ہے کہ نہیں پھر پتہ نہیں جمعہ نصیب ہونا ہے کہ نہیں اللہ اسی مریے تے مواحد ہوئیے میرے آقا اتھے آگے بے ہوش ہو گئے ڈگ پیندے نے اے جسم پاک وچوں خون نکل کے میرے آقا دی جُتی بھی پیرا نال چمڑ جاندی ہے حضرت زید نال نے او جُتی لاندے نے میرے آقا نو ہوش ہوندا ہے پانی پیندے نے تے رات دا سہانا جیا پیارا جیا ویلا ہو جاندا ہے میرے آقا نماز نیت لیندے نے اج دا خطیب آئے اج دا مبلغ آئے اندے دے غلاب دیا پتیاں نچھاور کیتیاں جاندیاں نے واہ واہ دے نعرے لگائے جاندے نے تے میرے آقا دعوت تبلیغ توحید واسطے گئے نے تے پتھر کھا دے نے کدی سوچے آتے کر تو کس نبی دا امتی ہے اللہ اکبر کبیرہ میرے آقا نماز نیت لیندے نے انسان تھے کوئی نہیں انہاں تے اپنی بسی وچوں کر دیتا ہے میرے آقا قرآن پہ پڑھ دینے اللہ نے جنہ دی جماعت کل چھڑی ہے جنہ کے قرآن سن دینے لو قرآن دا نتیہ پارا نکل آئے قل اوہی الیہ انہ السما نفر من الجن
فقالوا انا سمعنا قرانا عجبا يهدي الى الرشد آمنا به ولن نشرك بربنا احدا. اللہ پاک نے بدریا وہی دسیا سونیا جنہاں نے قرآن سنیا آدھے نے ایسی عجیب کتاب سنیے جڑی ہدایت وال رہنمائی کر دیے. اے جنہاں دے نے اج تو بعد اسی اپنے اللہ نال شرک نہیں کران گے تساں بھی بولنا اسی بھی اللہ دے نال شرک بولو دلوں بولے جی. تنگیاں ہون تکلیفاں ہون پریشانیاں ہون کسے مزار تے چکاں گے دھاگے پاواں گے چھلے پاواں گے فلانے دی نظر ہے فلانے دی نیاز ہے. اج ایتھوں مسئلہ لے جا نظر بھی اللہ دے نام دی تے نیاز بھی. کئی آندے جی اتھوں پانی پی لو اتھوں سوا لے لو تواڈے لاہور پیر مکی اوتھے اتنا سوا دا ڈھیر لگا ہے جا کے اکھاں نال ویکھ سکدے ہو. لوگ اتنے بیبیاں کملیاں ہیں عقل دیاں ماریاں ہوئیاں کوئی بچے نو بھی لاندی ہے کوئی اپنے پیٹ تے لاندی ہے مینوں کوئی بچہ اللہ دے دے گا. دسو دھیا پتر کون دیندا ہے؟ دھیاں دے پت دے اس دی رضا کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا. او لکھ پاویں ہنجواں دے موتی رولنے سارے اختیار میرے. اور جمعہ ختم ہو لگا بولو سارے اختیار میرے اللہ کھولنے. بندے تو پڑھ لے قرآن رب دا کہو سبحان اللہ انشاءاللہ پڑھاں گے. بندے تو پڑھ لے قرآن رب دا اندے وچوں تینوں حق سچ لبدا پتہ نہیں تو کدوئے اور آگ کھولنے سارے اختیار میرے. اور میں ہولی بولنا تسی اچھی بولنا سارے اختیار نئی اولاد ملی تو کندہ فیصلہ ملی ہے تو کندہ فیصلہ مل گئی ہے. میرا بال بڑا ہی روندا ہے ہاں جی پھر کی کریے آندی ہے او تویز ہوئے جڑا اندے گلے وچ پائیے تے نپیا ہی جائے. ہائے کملیے اوڈا بچہ نہیں جڈا گل تویز پایا ہے. میں نہیں ممبر رسول تے کھڑا میرے آقا نے فرمایا جڑا اپنے جسم نال کوئی چیز لٹکاندا ہے بندا ہے اللہ اون دی سپرد کر چھڑدا ہے. اون دی سپرد تے توحید والا کی آندا ہے بیمار ہووے آندا کل اعوذ برب الفلق قل اعوذ برب صبح طلوع ہوندی ہے تے اوندا رب کون جے اور بولو بھلا مانسو قل اعوذ برب اون دے وچ جڑیاں شرائط نے من شر ما خلق ہر شر نو پیدا کرنے والا کون ہے تے پھر کندی پناہ وچ جانا چاہیے. اللہ تانوں سارے نو اپنی پناہ وچ رکھے جادو ٹونیاں والے کولوں بچائے اے ساریاں چیزاں دا علاج اللہ دا. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ. اللہ نے نازل فرمایا ہے ہر بیماری دا علاج اللہ دا قرآن. یہ دو صورتیں یاد نے جنہوں نے ہاتھ چکو قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس قل اعوذ برب ہاتھ اتے کر لو کوئی گل نہیں اللہ تواڈے چکے ہاتھ قبول فرما لے. اے جڑا سجا ہاتھ چکنا سچا اللہ قیامت والے دن سجا ہاتھ اٹھیا اللہ اندے وچ تینوں مینوں انعام اعمال عطا فرمائے تے جاؤ جنت وچ. آواز آئے جاؤ آکھو سارے یار شاید اللہ نو ساڈی یہی ادا پسند ہو جائے. سجے پاسے ملے اللہ فرمان جاؤ کتھے جانا ہے او بولو رمضان دا کنواں جمعہ ہے بولنا نہ جایا جے تے کنے ہونے چاہیے نے تواڈے کول حساب سوب کوئی نہیں ہوندا ایویں تسی لگے پھردے ہو حاجی صاحب انہاں کول حساب سوب کوئی نہیں ہوندا ایویں ناڈو کھا بڑے پھردے ہو او کنے چاہیے نے جمعے
ایج دو کٹ کے اگوں کنے چاہیے اینج کرو ہاں اینج آؤ ہاں سیدھے صاحب اے دو کٹ دی اجدہ دے پڑھیا گیا اللہ قبول فرمائے اللہ پچھلا بھی قبول فرمائے اگلے کنے نے مفتی عبدالخبیر صاحب نے ویکھنا ہے دور بھی لا کے جمعے رات نو چاند دسے تے اللہ مفتی صاحب نو نہ ہی دسے ہیں مفتی صاحب پھر راتی ترانے آرمی چیف دے پڑھ دے رہن کے بڑا چنگا ہے بڑا چنگا ہے بڑا چنگا ہے اسا کیا مفتی صاحب تہاڈی ڈیوٹی لائی سی چن ویکھن دی تسی کچھ ہور ہی ویندے رہے ہو اللہ پاک ہدایت نصیب فرمائے اللہ سانو قرآن دا سچا پروانہ بنائے اللہ مسکران دے چہرے ہستے چہرے اللہ قیامت والے دن بھی ہسدے ہون اے بھی گل قرآن دی کئی چہرے او دن ہسدے ہون گے وجوہ یومئذ مسفرہ ضاحکۃ مستبشرہ اللہ یہ چہرے ادن بھی ہستے ہون تے اللہ تانوں اپنی جنت دا میرے سمیت داخلہ نصیب فرمائے وما علینا الا البلاغ المبین